حسنین جماعتی صاحب دیکھو سیدان دے حکم تے جو ہوندا ہے نا وہ بڑا سونا ہوندا ہے سرکار فرمایا سی کہ تسی پڑھ لو پھر بعد چوں ساڈا مرید انشاءاللہ پڑھے گا میرا شاگرد وی اے میریاں وی سیدان دیاں تے ہمیشہ فیضان ہی سارا امیر ملت سرکار دا ہے تے انشاءاللہ حسنین جماعتی صاحب حاضری پیش کر سبحان اللہ تمام حضرات مل کر درود شریف نذرانہ پیش کیجیے صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ او میرے بیڑے تے دادار جماعت علی سونا جماعت علی سونا او میرے بیڑے تے دادار جماعت علی سونا سونا جماعت علی سونا آل نبی ذات علی راضی اس تے خاص علی آل نبی ذات علی راضی اس تے خاص علی آل نبی ذات علی راضی اس تے خاص علی اچی تیری اچی تیری دستار جماعت علی سونا جماعت علی سونا اچی تیری اچی تیری دستار جماعت علی سونا جماعت علی سونا دل ٹھردا ہے دل ٹھردا ہے دل ٹھردا ہے